70 سال ہوئے تو حضور دے دین نہ کھڑا نہ ہو سکیا، یہ تو پتہ لگ جائے گا چلیا قبر جان تو بعد۔ ایویں تو کہندا قبر جانے یا نبی جانے؟ میرے آقا فرمان کے 70 سال تیرے کو ٹائم ہی کوئی نہیں سی میرے دین واسطے، میرے دشمنوں نال کھڑا ہوندا رہا۔ قبر انج نہیں جانے قبر جانے یا نبی جانے، قبر تان جانے یا نبی جانے، حضور دا دین دا کم کر، پھر قبر جانے یا نبی جانے، پھر حشر جانے یا نبی جانے۔ کم تو حضور دے دین، میرے آقا نے پوچھ لیا قیامت نو، اقبال کلندر لاہوری کہندا لرزم از تو شرم چو روز شمار، پرصدت آبروئے روزگار، حرف حق حضرت ماں بردائی پس چرا پا دیگران سپردائی۔ اقبال کہندا جدو قیامت دا منظر میرے سامنے آندا تے میں انج انج کمدا، میں کہا اقبال کیوں کمنا؟ کہندا جی رسول اللہ نے مینوں بلا کے پوچھ لیا کہ اقبال اور اس دین دی خاطر تے لوگاں مینوں ہتھے پتھر مارے، اس دین دی خاطر تے میں خندق دی مٹی چائی، اور اس دین دی خاطر تے میں خود 27 جنگاں وچ گیا، اس دین دی خاطر تے میرے نواسے دیا گردناں کٹیاں گئیاں، اس دین دی خاطر تے میرے چاچے دا جگر تے کلیجہ کٹیا گیا، اس دین دی خاطر تے صدیق اکبر دے منہ تے جتیاں لگیاں، اس دین دی خاطر تے بلال نو کٹیا گیا، اس دین دی خاطر تے سمیہ دے ٹکڑے ہوئے، دس تو میرے دین دا کی کیتا ہے؟ اقبال کہندا پھر میں کی جواب دیاں گا رسول اللہ نے؟ میرے کہندا میں تے شرم نہ مارے انج انج کمدا کہ حضور نے قیامت والے دن میرے کو پوچھ لیا، اصل کپڑے نہیں وٹ بھی میلے نہ ہون پیر صاحب دے تے علامہ صاحب دے 20 قسم دے جبے پا کے تقریراں کرنیاں ہو رہے کہ برا بن عازب کہندے رأیت رسول اللہ یوم الخندق، میں خندق والے دن رسول اللہ نو ویکھیا ینقل التراب علی ظہرہ، کہ حضور خندق دی مٹی اپنی پشت مبارک تے چک کے لے جا رہے سے۔ دس آئے مسلمانہ رسول اللہ اپنی پشت مبارک تے مٹی چک کے لے جا رہے سے، تے فرمایا برکت واسطے ایک ٹوکرا نہیں سٹیا، 2 ٹوکرے حضور نے نہیں سٹے، حتی وارت تراب بیاض بطن ہی، حضور اتنی واری جا کے مٹی سٹی کہ مٹی نے اتنی واری اٹھ کے گرد و غبار نے حضور دے جسم مبارک نو چمیا کہ یہاں تک کہ آپ کے جسم کی سفیدی گم ہو، اتنی واری حضور مٹی چک کے سٹی۔ اور جڑے جانا دین واسطے کھڑے سن انہاں کتنی واری روکیا ہونا، حضور اسی جی حاضر ہاں، ساڑیاں گردنا جی حاضر ہاں، حضور اسی جی مٹی چکن وال سا۔ کان ابو بکر و عمر ینقلان التراب فی ثیابہما، ابو بکر و عمر بھی ٹوکرا نہ ملیا تے اپنی چادراں وچ مٹی چک کے لے جا رہے سن۔ دسو اساں دین دا کی کیتا؟ جتھے چار بہ جان کہہ دینا چھڈو جی دین تے کون چل سکدا۔ مزید ویڈیوز اور اپڈیٹس کے لیے یوٹیوب پر علامہ خادم حسین رضوی آفیشیل چینل سبسکرائب کریں اور بیل آئیکن پر بھی کلک کریں۔